چاندنی راتیں ہمیں سونے نہیں دیتی، سہانی چاندنی راتیں ہمیں سونے نہیں دیتی، تمہارے پیار کی باتیں ہمیں سونے نہیں دیتی، سہانی چاند۔ السلام علیکم جی ناظرین، السلام علیکم۔ کی حال چال اے؟ ٹھیک اے؟ تمہارے پیار کی باتیں ہمیں سونے نہیں دیتی، سہانی چاند۔ ہور سب ٹھیک ٹھاک، طبیعت؟ الحمدللہ۔ کہیں ایسا نہ ہو لگ جائے دل میں آگ پانی سے۔ گھر بار سب؟ کہیں ایسا نہ ہو لگ جائے دل میں آگ پانی سے، بدل لیں راستہ اپنا، گھٹائیں مہربانی سے کہ یادوں، کیسا؟ میں کہنا کی وہ برساتیں ہمیں سونے نہیں دیتی، تمہارے، گل نہیں کر رہے، پیار توں نا، توں اک کم کر سوہنی۔ ہمیں سونے نہیں دیتی، سہانے چاند۔ توں اوہنوں جپھا پا لا، میں ایہنوں پا لینا۔ حال چال تے دسیے نا کیہو جیہا ساڈا۔ ایہہ ہن سانوں سمجھ نہیں آ رہی بھئی۔ اچھا، اچھا، چلو ٹھیک اے۔ ساڈے وی اچھا، اوکے، اوکے۔ یار، اسیں تیرے کول بیٹھے آں۔ ہاں، چلو، چلو۔ کوئی ساڈا حال چال پچھ۔ بھراوا، توں مینوں سانسوں کی مالا پہ، سانسوں کی مالا پہ سمروں میں پی کا آ۔ طبیعت، سانسوں کی، پانی شانی، سمروں میں پی کا۔ چاہ دا کہہ یار۔ چاہ۔ اپنے من کی میں جانوں اور پی کے من کی رام، سانسوں کی مالا پہ سمروں میں پی کا عام۔ اللہ دا شکر اے، توں سنا اپنا، ٹھیک اے؟ بس۔ راجہ۔ بس۔ لے جاؤ یار۔ صبر، صبر۔ ریاض ہو گیا۔ جو رب دا حکم، صبر کرنا۔ آ لے جاؤ یار۔ اپنی لے جاؤ یار۔ گل ایہہ ناظرین، میرے نال شکیل راجہ صاحب، اپنے سوہنی صاحب، اپنے مطلب فلک شیر میرا بھرا، ردمیاں۔ ردمیاں۔ اک تے بوہیمیاں نا، ایہہ ردمیاں۔ یعنی بہت اچھا، جیہڑا مرضی ایہدے کول ٹھیکہ لوا لو بھئی منڈا شہر لاہور دا، میرے دل تے تیر چلاوے، میرا بن جا دلبر میرے، ایہنوں سمجھاؤنی آں۔ اوئے ردمیاں، ردمیاں چوری کھانی۔ دو مسئلے نیں اج، دو۔ اک تے نویاں موٹر سائیکلاں کڈھیاں نا، اپنا موٹر سائیکلاں آ گئیاں نویاں جیہڑیاں بجلی نال چلدیاں نیں۔ اچھا جی۔ اوہناں چ سوہنی صاحب کوئی پٹرول نہیں پینا۔ اوئے ہوئے۔ اوہ تسیں لے کے جاؤ کوئی وی اپنی موٹر سائیکل، اوہ اوہدا انڈر پیٹا، اوہدا پوسٹ مارٹم کردے آ، ٹینکی ٹونکی ویہلی کر کے، انجن فارغ کر کے نا، تے اوہ کوئی نظام کر دیندے آ، اوتھے بیٹریاں لا دیندے آ ٹینکی دی جگہ۔ یعنی کہ پٹرول نہیں پیندا؟ پٹرول نہیں پیندا۔ 5 گھنٹے چارج ہوندی اے، 7 گھنٹے چلدی اے۔ یار، ایہہ تاں بڑی ٹینشن آ۔ پہلے مثال دے طور تے کال کرنی بھئی توں آیا نہیں یار، تے میں یار فلاں جگہ بس گیا سی تے لیٹ ہو گیا۔ ہن ایہہ کیا کرنا؟ یار میں آؤن نوں تیار آں، پر گڈی ایہہ 15% ہوئی۔ تے سب توں بڑی ایہہ گڈی لینی بھلا کنہاں نے؟ کنہاں نے؟ آہ جیہڑے بڈھی توں اکے آ۔ کیوں؟ اوہناں نے کرنٹ لا دیا کرنا اوتھے ای پھڑ۔ کتے پنڈ تھاں گئے تے اوتھے چارجنگ مک گئی تے بندہ کسے نوں ایہہ وی کہہ سکدا، "بوتل پھڑ، 1.5 لیٹر چارجنگ بھرا لیا۔" یار دیکھو نا، ایجاد ہن جس طرح میں جداں بہت کجھ ایجاد کیتا اے، ایداں کوئی دنیا وی کوئی ایہو جیہیاں ایجاداں کرے نا۔ راجہ، توں کی ایجاد کیتا جی؟ یار، آہ جدوں ٹیکا لواؤندے او تسیں، ہیں، اگوں ایں کری دا نا یکدم سوئی دے۔ اوہ میں ایہہ سب توں پہلے دسیا سی بھئی ایہہ۔ کی؟ اچھا، ایہہ توں پہلے ہس کے ٹیکا لواؤندے سی۔ ہاں۔ بھئی مثال ڈاکٹر نے ٹیکا لگواؤنا۔ پہلے ایکسپریشن ہور سی۔ ایہہ چلدے سی۔ تسیں وی۔ اچھا، یعنی ایہہ گھٹویں توں دتے نیں؟ گھٹویں میں، اوئی۔ ایہہ لے۔ اچھا، اوکے، اوکے۔ سوئی، سوئی۔ اچھا، پنڈاں تھاواں چ ہالے وی راجہ اوہی چلدے آ۔ کیہڑے؟ کیہڑے؟ ایہہ پنڈاں چ چلدا۔ ایہہ پنڈاں چ چلدے۔ ایہہ بائی پاس توں تسیں اندر آ جاؤ نا، فیر ایتھے آ کے بدلدے آ۔ اچھا، ٹیکا لواؤندے ہر بندے دے اپنے ایکسپریشن ہوندے۔ توں مینوں ٹیکا لا۔ ہاں، ایہہ سمجھ لا بھئی۔ آہ میں تے ٹیکا لاؤن لگا۔ ایہہ پہلے ایہہ دس دے، بائی پاس توں ارے آ یا پرے لگ رہیا؟ ایہہ کم از کم ایہہ 19 کو پاس تے آ، بائی پاس تک پہنچے۔ ملتان ایداں ٹیکا لگدا۔ ملتان لگدا۔ ملتان لگدا ایہہ۔ اوئے تھیڑی میں، باہر کڈھ۔ راج، اک مثال آ، توں نا، میں ڈاکٹر آں، توں مریض آ۔ اچھا۔ مختلف مریضاں نوں میں ٹیکے لگانے، توں دسنا بئی کیہڑا کیہڑا، مطلب پینڈو کداں کردا۔ سب توں پہلے پینڈو چاچا وا۔ ہاں۔ 18 سال بعد اوہنوں بخار چڑھیا، اوہنوں ٹیکا لگن لگا۔ کیونکہ دیر بعد ٹیکے نال۔ بہت تے ڈردا وی بہت آ اوہ۔ اوکے۔ پنڈ دا، دھوتی بنھی آ، ہائے، ہیں؟ اوکے۔ ٹھیک آ، شروع۔ اوکے، شروع۔ یعنی کہ زندگی دا دوجا ٹیکا اوہدا۔ اوئے لکھ لعنت مرے توں۔ مجھ لمے پائی۔ بیٹا، آ دے۔ اچھا، میں تاں نہیں حیران ہویا ایس آواز توں۔ کیوں بھلا؟ کیونکہ میں پہلے جانچ کر چکیا آواز۔ پچھ کداں؟ کداں؟ آ دے۔ چل توں منہ نہ کر۔ چل۔ واہ، واہ۔ اچھا راجا جڈا ٹھیک آ، روح وی پورے سرہانے دی لگ جانی ایہنوں گھساؤن لگے۔ اک ہویا ٹیکا ہووے، مریض ایدھرلے پاسے ہتھ رکھ لیندا بئی نکل ہی نہ آوے ایدھروں کتے۔ چل چل، پتا تیری طبیعت نہیں صحیح ہیگی۔ ہاں۔ تینوں بخار آ۔ ایہنوں تے ویکھ کے صحیح ہو جانی چاہیدی۔ ٹھہر جا۔ آہ ٹیکا لاؤن دی بجائے بھاویں سر چ مار دیو۔ ہاں۔ پہلے وی کوئی لا گیا لگدا۔ نہیں نہیں، اوہ بریک لگے۔ ٹیکا لاؤن لگا کہ ٹیکے نال کچھ لکھن لگا بانہہ تے؟ اوہ میلے چ نہیں پھل بناؤندے ہوندے۔ اوئے میں بھمبیری والا لاؤن لگا، چھوٹے ہوندے نہیں لگدا ہوندا۔ اچھا، بھمبیری والا۔ آہو۔ چل۔ اچھا، ایں نہ کریں، ماڑی جیہی درد ہونی اے، اچھا؟ ہاں۔ آ لے۔ جتی نال۔ یعنی کہ توں اپنے نال سچا ہو رہیا بئی میرے ٹیکے نال ایہنوں کینسر نہیں ہویا، میرے تھک نال ہویا۔ ہیں؟ ڈاکٹرا، میں ٹیکے توں نہیں ڈرن ڈیا۔ ہاں۔ میں ایتھوں ڈرن ڈیا بئی ٹیکا لاؤندے رہندے کتے پراں چ نہ مار دئیں اتے، جداں توں کھڑا کر کے لاؤنے آ۔ اوہ ٹیکا لاؤن لگا کہ چوہی چوہا کھیڈن لگا، جیہڑا نکے ہوندے کھیڈی دا ہوندا سی۔ او یار، توں میرا سارا ٹیکے the pressure خراب کر دینا۔ ایہہ نا ٹیکا لگن توں پہلے پہلے توں آس آواز دی وجہ توں پھڑوا دینا سانوں۔ لگ گیا؟ نہیں، نہیں۔ ہن؟ لا دے۔ ہن لگا؟ چل۔ میں، چپ ہے۔ بس۔ ہاں۔ بس۔ لگ گیا؟ لگ گیا۔ لگ گیا؟ لگ گیا۔ ہن امیر آدمی آ۔ ہاں۔ ٹھیک آ؟ مطلب کہ ڈیسنٹ بندہ۔ ڈیسنٹ بندہ، بازاروں توں اتریا تے اوہنوں ٹیکا ضروری سی۔ سر، یہ مجبوری ہے، ورنہ ہم کہاں لگاتے ہیں، یہ مجبوری ہے بس سر۔ انجیکشن لگانا؟ جی، جی۔ لگائیں۔ جی سر۔ جی، لگائیں۔ تھوڑا ایسے کر لیں، تھوڑا یہاں پہ رکھیں، ایسے کر لیں۔ اوئے ہوئے، میں کہندا انجیکشن دے نال نال فٹ وی پھڑ لو۔ ہیں؟ کیونکہ تسی انجیکشن لاؤندے لاؤندے نا بانہہ تے توڑ ہی دینی میرا خیال۔ جی سر، اجازت ہے؟ نہیں یار، ٹیکا لگا کے جانا ہے یار۔ او بھائی، ٹیکے کی اجازت ہے سر؟ ہاں جی، لگا۔ اوکے، بسم اللہ۔ آؤچ۔ آؤچ۔ او نو یار، شٹ۔ یس۔ لگے؟ شٹ یار۔ لگ گیا، برناؤن لگا۔ لو جی، اک نا ضدی بچے ہوندے آ، ہاں، جنہاں نوں چار جنے چک کے لیاؤندے آ۔ اوئے ہوئے، بڑا رولا پاؤندے آ۔ بلکہ اوہ بچہ ہے۔ ہیں؟ ایہہ بچہ؟ ہاں، ایہہ بچہ ہے تے تیرے ٹیکا لگنا ہے۔ ہن توں دسنا ہے بئی کیویں ٹیکا لواؤندا ہے ضدی بچہ۔ انموڑ بچے جیہڑے مندے نہیں ماں پیو دی۔ چلا۔ ابو میں نہیں، ابو، ابو آ نہیں، اللہ دی قسم، ابو آ نہیں۔ ایتھے آ۔ آ جا، آ جا پت۔ ابو آ نہیں، آ نہیں۔ آ ویکھ۔ چپ، چپ، چپ۔ اوئے، آ ویکھ چڑی، آ ویکھ چڑی۔ اوئے، ایہہ چڑی والا کم نہیں آ، ایہہ ٹیکا وا۔ او دیکھ، او دیکھ۔ ڈاکٹرا تیری۔ او گالاں کڈھ رہیا مینوں۔ او بچیا، او میرا بچہ، پیار نال ٹیکا لاؤ ایہدے۔ پیار نال کہ لا۔ آ وے باہو آ گیا، باہو۔ اوئے خدا دی قسم ہے، ہلے تے میں بھریا وی نہیں۔ تسی وی ٹیکا لا دیو، میرے بچے نوں ترساؤ نہ، لا دیو ٹیکا۔ بیٹا ٹھہرو۔ ڈاکٹر صاحب، تسی ٹیکا بھرو۔ آ بھرن لگا۔ ہاں۔ اوئے، آہ لگا، لگا۔ اوئے، اوئے، ساڈے نال لوا دئیں مرے، بے دھیانی چ کتے۔ اوہ ایداں ہی لا دے۔ او بھا جی، آہ پینٹ چوں تے کاغذ۔ او کاغذاں تے لا دے۔ اوئے قرآن دی قسم اے، ہالے میرا ذہن وی نہیں بنیا۔ بس اینی گل سی۔ بیٹا آ جا۔ چل چل۔ واہ واہ واہ۔ بس۔ اوئے، اوئے، ڈاکٹر صاحب۔ واہ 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 واہ۔ ایہہ ہوندے او ضدی بچے۔ ہاں، او مرے دُر پھٹے مونہہ۔ اچھا، آپس دی گل آ ساڈے۔ آپس دی گل آ۔ ہاں۔ مینوں سچی مچی بچپن یاد آ گیا۔ یار، آ جاندا۔ آیا نا تینوں؟ او ساڈے ڈاکٹر سی، او کناں توں اتانہہ چک دیندا سی بچے نوں۔ یقین منو۔ فلک شیر نے ڈرامے تے جانا تے ایہنوں اجازت دینے آپاں۔ بہت شکریہ جانی، اللہ خیر کرے۔ ہاں۔ تے کہندے نیڈل بدل لینی چاہیدی، ایداں صحیح نہیں ہوندا۔ میں نیت ہی بدل لینی، توں نکل۔ یار، توں ساڈے تڑفا دا بہت مزہ لے رہیا بئی ٹیکا کداں لواؤندا امیر آدمی، غریب آدمی، بچہ۔ ہاں، ہاں۔ اسیں ہن ٹیکا لاؤنا تیرے۔ توں دسنا بئی اک بندہ نارملی جیہڑا بندہ ٹیکا پڑھیا لکھیا، میں پڑھیا لکھیا واں، مینوں سارا پتہ دنیا دی اونچ نیچ دا۔ اوکے، آپ اس کے ڈیڈی ہو، آپ اس کو لے کے آئے ہو، میں ڈاکٹر ہوں، میں ٹیکا لگاؤں گا۔ ٹھیک ہے؟ لگا دیں۔ Don't worry پاپا، کوئی بات نہیں۔ بیٹا، آپ کے ٹیکا لگے گا۔ ہاں، ہاں۔ تیری عمر چھوٹی وڈی اے؟ عمر ایہدی 16 سال اے۔ ہاں جی۔ 16 سال اے؟ 16 سال، 1 مہینے تے 2.5 گھنٹے۔ ایہہ کیہڑی؟ اگوں منٹ سکنٹ وی دس دیو۔ او میں او سکنٹاں والی سوئی خراب ہوئی اے۔ او مینوں میسج کر دئیں، میں پڑھ لاں گا سکون نال گھر جا کے۔ اوکے۔ پاپا، don't worry نہیں آپ، don't worry. یہ صرف ڈرا رہا ہے بس۔ بالکل، میں ڈرا رہا ہوں، میں کچھ نہیں ہوتا۔ پاپا، don't worry یار، آخری واری۔ اچھا۔ بیٹا، اس کی آواز کم کر لو، مجھے اس کی آواز اونچی اچھی نہیں لگتی۔ ایہہ ڈائریکٹ پناں لائیاں، والیوم ہے ہی نہیں وچ۔ ہاں، بس ٹھیک۔ کام کیا کرتے ہیں آپ؟ پاپا، ایک منٹ۔ پاپا، باجے والے ہیں ہم، ہاں۔ باجے والوں کی برات، آپ نے ڈرامہ دیکھا ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ وہ بہت شوق سے دیکھتے ہیں سارے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، اور سارا کام شام بھی یہی دیکھتے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں پڑھ لکھ گیا ہوں، میں ان میں سے نہیں۔ یہ کیا کر رہے ہیں آپ؟ ایہہ میں گل سٹن ڈیا ٹیکے دا۔ اچھا، ٹیکے کا گل سیٹ رہے ہیں۔ چلیں، چلیں۔ ایک منٹ، ایک منٹ ڈاکٹر صاحب، مجھے آنکھیں بند کر لینے دیں، مجھ سے نہیں دیکھا جا رہا یہ درد اس کا۔ میرا ایک ہی بیٹا ہے، لگا دیں ذرا جلدی۔ نہیں، میرے پاپا۔ پاپا۔ نہ بیٹا۔ پاپا۔ نہیں۔ پاپا۔ نہ بیٹا۔ پاپا، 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 پاپا۔ بیٹا، آرڈر آ گیا کوئی؟ نہیں، نہیں، پاپا ادھر دیکھیں آپ، حوصلہ کریں۔ ٹیکا لگن لگا تہاڈے پت تے۔ پھر مجھے بازو پکڑنے دیں۔ پاپا، ادھر والا پکڑیں میرا۔ ادھر لا۔ ہاں۔ آئے۔ واحد پیو آ جیہدے پت نوں ٹیکا لاؤن لئی نا گھٹو گھٹ سازش کرنی پینی اے۔ اے دیکھ بیٹا۔ لگاؤ ڈاکٹر، تم بھی اتنی دیر نہ لگاؤ۔ ایک منٹ، ایک منٹ۔ آؤچ۔ یس۔ آہا۔ واہ، واہ، واہ۔ نکال دیا۔ درد تو نہیں ہوئی؟ اتنی جلدی۔ لگ بھی گیا۔ دیکھا، میں نے کہا تھا نا میرے بچے کو درد نہیں ہوتی۔ اوئے، ٹیکا انج کھول کے نا تے انج کر کے بھریا ہوندا ای۔ پٹھا بھریا ای۔ ٹیکا انج کھول کے نا، انج بھر کے تے انج لایا۔ اوئے، ٹیکے نال کپڑیاں تے پانی پا کے نا استری کیتی۔ اوئے، ٹیکا ایہدا انج لایا ہوندا ای۔ اچھا، اچھا۔ اوئے، گرم مصالحے نال کندھ کیتی۔ اچھا۔ گرم مصالحے۔ تے اوہ تھوڑی جیہی کرن توں بعد ٹھنڈا ہو گیا تے منڈے نوں کہہ رہے، "جا گرم کرا کے لیا باقی دی۔" اوئے، سکول توں پچھلی سڑک تے بیٹھے بچے پڑھن ڈئے ہوندے۔ اوئے، ایہہ ایہدی ایداں دی جگت ہوندی۔ اچھا۔ ہاں۔ اوئے، ٹوئے چ بلی سٹ کے اوہنوں اتوں دی اٹ دہائی ہوندی۔ تشدد۔ تشدد۔ ہاں۔ اوئے بکری۔ اوئے، زمین تے بہہ کے نا اتے کرسی رکھ لئی ہوندی اے کر کے۔ چور نے 3 مہینے لا کے گھر چوری کرن دی صلاح کیتی ہوندی، بعد چ پتہ لگدا اوہ پلاٹ آ۔ ایڈی محنت کیتی تے فیر خالی۔ ہاں۔ نقشے وارے، ادھروں دی چڑھاں گا، ادھروں دی نکلاں گا۔ اوئے، 1 مرلہ جگہ لے کے نا، اوہدے آلے دوالے کندھاں کرا کے تے صرف ایش ٹرے بنایا ہوندا سی۔ واہ۔ اتوں دی جا کے سگرٹ یا گل جھاڑو ایں کر کے۔ راجا ایں۔ اوہ پوڑی چڑھ کے اتے جا کے سٹ کے بس۔ اپنی ایں کر کے فیر۔ امیری ہے نا بئی میرا ایش ٹرے دیکھو۔ اوئے، 15 نوں بلا کے نا، اوہناں تے دو جمع کر کے 17 کر کے بھیجدا ہوندا۔ ایہہ تھوڑی۔ اج توں تسیں 17 آ۔ اچھا، موبائل تے گوگل کھول کے تے ایہنوں اگ لا کے تے اندر گیڑا کڈھن ڈیا۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "پیر کہندے سی گوگل دی دھونی دیا کر۔" او بیٹے۔ اچھا، گوگل اینا تیز آ، تسیں اک سپیلنگ پا لو، نال وچ 20 روپے دے آلو پا لو۔ لو جی ناظرین، اج لئی اینا ای۔ اوئے سچ، شناختی کارڈ دا کی بنیا، بن گیا؟ او یار، اج میں فیر گیا، فیر نئیں بنیا شناختی کارڈ ای۔ سوہنی جی، اینے دن ہو گئے، میرا بنن نئیں ڈیا۔ بناؤنا، اپنا بناؤنا؟ ہاں، اپنا ای بناؤنا۔ ہور کسے دا وی بناؤنا تے دس دے۔ نئیں، ہور کیہدا بنوا لواں وی؟ بھابی دا، بھابی دا بناؤنا۔ یا اپنا ای بناؤنا توں؟ اپنا ای بنواؤنا یار، کلے دا۔ اچھا، مینوں پہلے ایہہ دس وی توں کرنا کی اے بنا کے؟ یار، شناختی کارڈ دی لوڑ بڑی مینوں کل ایڈی۔ او یار، ایہنوں بیماری اے اوہ آلو چھولے کھان دی۔ تے ایہنوں گتا چاہیدا ہوندا کوئی سخت۔ اچھا۔ اوئے ہوئے، اوہ فٹے۔ اچھا، تے مینوں بھراوا، کل مینوں اک جگہ تے لوڑ تے کسے کم نئیں آؤنا اوہ۔ کل مینوں جداں دی لوڑ پئی نا شناختی کارڈ دی، مینوں اودوں پتا لگا وی جیبی چ ہونا بہت ضروری اے۔ کی لوڑ پئی؟ کل گھر پکی پئی کھیر۔ اوئے ہوئے۔ میرے ویر، گھر پکی کھیر۔ تے اخیر۔ تے اخیر۔ اوئے ہوئے۔ اے میں کھان لگا کھیر، ایں کر کے ہتھ آیا تیری بھابی دا، اوہنے ایں کر کے گلٹ پھڑیا، اوہنے کہیا، "تہاڈی جیبی چ شناختی کارڈ ہے نئیں، ذرا دھیان دیو۔" میں بابا جی اوتھے چمچی چھڈ تی، سارے ہن ویکھن ڈئے وی کیہڑی گلوں چھڈ تی۔ اچھا، بھابی نوں شناختی کارڈ دکھاؤ تے اوہ کھیر کھوا دیندی؟ اوئے آہو۔ ایہہ عجیب لاجک آ۔ ایہہ تاں پتا کی اے؟ مینوں کھوا دیندی آ، مینوں، میں ایہہ کیہڑی گل ہوئی بھلا؟ انج کر، ایہہ کہندا میں کھیر کھان لگا، انج کر کے ہتھ آیا تیری بھابی۔ نئیں، اوہنوں ایہہ پتا نا کہ کھیر میں تاں کھانی، اوہنوں ایہہ پتا وی کھیر کیہدے اگے نئیں پاؤنی۔ ایہہ مثال کسے نوں دو پلیٹاں چاہیدیاں ہون تے اوہ جعلی وی بنا سکدا اک۔ یار، شناختی کارڈ دس میرا کداں بنو؟ تینوں میں طریقہ دسدا یار۔ دس یار۔ ساڈا کی فائدہ؟ فیر ہاں، صحیح گل۔ تعلق دا کی فائدہ جے توں ای کھپ گیا ساڈے ہوندیاں؟ ہاں، ایہہ تے ناڑاں والے چوک دے وچ کھبے ہتھ پانا سگریٹ والی دکان آ۔ آہو، ہیگی۔ اوتھے اشرف منڈا ہوندا۔ اچھا۔ اوہنوں کہنا مینوں اشفاق the number دے دے۔ اوہنوں کہنا اشفاق دا نمبر۔ کیونکہ میرے کول اوہدا وی نمبر مس ہویا نا، میرے کول جایا نئیں جا رہیا۔ اچھا، لے لیا۔ اوہنوں کہنا بھائی جانی نے بھیجیا، اوہ کہندا اشفاق the number دے دے۔ ٹھیک آ۔ اوہدا نام آ اشرف۔ ٹھیک اے۔ پان والے دا۔ ٹھیک اے۔ نمبر کیہدا لینا؟ اشرف دا۔ اوئے اشفاق دا بھائی، کی ہو گیا؟ اشفاق the number لینا وا۔ اشرف کولوں۔ ہاں، اشفاق نوں فون کرنا، اوہنوں کہنا جی تہاڈے وڈے بھائی نیں مجید صاحب داڑھی والے۔ مجید داڑھی صاحب۔ او مجید آ، داڑھی والے۔ داڑھی صاحب والے مجید آ۔ اوئے ہوئے۔ جانا کیہدے کول سب توں پہلے؟ اشرف کول۔ ہاں۔ اوہنوں کہنا وی کیہدا نمبر لینا بھلا؟ اشرف کول جانا، اوہنوں کہنا وی اشفاق دا۔ اشفاق the number دے دے، اوہنوں کہنا تیرا وڈا بھرا مجید صاحب داڑھی والے۔ مجید صاحب داڑھی والے۔ تمیز نال گل کریں، وڈا بھرا نہ کہیں، اوہ بڑی عمر تیرے بگ بردر۔ ہاں، مجید صاحب نیں داڑھی والے۔ ہاں۔ اوہ کتھے بہندے نیں اج کل؟ کتھے بہندے نیں؟ ٹھیک اے، ہومیوپیتھک دے ڈاکٹر آ اوہ۔ اچھا۔ اوہ تینوں کہوے، اوہ نمبر بھاویں دیوے، لیکن توں اوہناں نوں ملن جانا۔ جتھے اوہ بیٹھے ہون گے نا، اوہناں دی دکان تے جانا توں۔ اوہدے نال سجے کھاپے نا منیر دی دکان آ۔ کھاپے۔ سجے کھبے۔ ہاں، کھبے سجے۔ کھبے سائیڈ تے نا منیر دی دکان آ پکوڑے سموسیاں والے دی۔ ہاں، اوہدے نال نال تیرا دفتر۔ نئیں، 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 اوہ سموسے پکوڑے والے نوں جا کے نا، اوہنوں کہیں یار اپنا ایہہ گل کرو۔ اوہنوں کہیں غفار صاحب نوں ملنا میں۔ اوہنوں پکوڑے والے نوں کہو۔ پکوڑے والے نوں کہنا۔ غفار صاحب نوں ملنا۔ ہاں، منیر نوں۔ منیر نوں۔ منیر نوں کہنا غفار صاحب نوں ملنا۔ منیر نوں کہنا غفار صاحب نوں ملنا۔ ہاں، غفار صاحب تینوں ملا دے گا، تینوں دس دے گا کہ بھائی توں سجے ہتھ جاؤ تے نال ای اوہناں دا اوہ دھوبیاں دی دکان آ۔ ہن سمجھ آئی تینوں؟ آہ، مینوں آ گئی سمجھ۔ توں کتھے گیا سب توں پہلے؟ یار، پہلے اشرف کول جانا، اوہنوں کہنا ناڑاں والے چونک the number دے دے، ناڑاں والے چونک نوں کہنا میں مجید پکوڑے والے نوں ملنا اے۔ اوہدی ریڑھی دے اتے کر کے چبارا پایا دکان مجید نے۔ مجید نوں کہنا وی اوہ تھلے بہندا، اوہدے کھبے ہتھ دے پاسے سجے ہتھ آ، سجے ہتھ والے پاسے دی چڑھ جانا، تھلے اتر کے اوہنوں کہنا وی ناصر مجید دا پتا لینا، اوہنے میرا شناختی کارڈ بناؤنا وا تے اوہنوں جا کے کہنا تیرے نال گل کر لوے تے پکوڑے نئیں لینے اوہدے کول، اوہنے تیرے پیسے دینے۔ چلو جی، اللہ دی سپرد۔ ایہہ کھپائی جان ڈئے تے میں دسدا سوکھا طریقہ پتا کی اے؟ ایویں کھجل ہوئیں گا، لین چ وی نئیں توں لگنا۔ دس یار، اوہ دس۔ گھروں نکلنا موٹر سائیکل تے۔ اچھا۔ اوہ لاؤنا توں الائیڈ ہسپتال سٹینڈ دے اتے۔ لا لیا۔ اوتھوں بہنا چنگچی تے۔ ہاں۔ سدھے ای توں آؤنا نادرا دے آفس۔ اوکے۔ اوتھے اک مسمی جوس ویچدا بندہ وا۔ اچھا۔ اوہناں میری توں گل کراؤنی آ۔ ٹھیک اے۔ اوہنوں توں روپیہ دینا 200۔ ٹھیک اے۔ اوتھوں فیر توں رکشے تے بہنا سدھا ای داتا دربار۔ تے توں دیکھنا وی لین وڈی کدھر لگی آ۔ جدوں دیگ مکے چولاں دی، ہاں، تے تیری آ جاوے واری، ہاں، تے توں اوہدے نال میری گل ای کرا دینی اے بندے نال۔ او یار، چولاں والی دیگ کیہدی سی؟ او بھائی، میری سی چولاں والی دیگ۔ مجید کیہدا سی؟ مجید میرا سی۔ پکوڑیاں والا کیہدا سی؟ اوہ وی میرا سی، مجید دے نال دا۔ بلوچ والی بس کیہدی سی؟ اوہ میری سی۔ داتا صاحب کون گیا سی؟ میں ایہنے بھیجیا سی۔ اشرف کیہدا سی ناں؟ اوئے، اوہ تے پاناں والے دا سی، پونے بازار۔ یار، توں مکس کر دتے دوویں۔ ایہہ توں نئیں یار، اوہ توں دوویں بھل جا۔ چلو کتے دوویں ریموو کر۔ شناختی کارڈ تیرا آپاں بنوا دینا یار، میری گل سن۔ دیسی مرغا لینا توں۔ شناختی کارڈ بنواؤن لئی؟ آہو۔ اچھا۔ بھائی، رشوتاں لگدیاں نیں۔ اچھا، اوہ تاں ہوندا۔ لیناں چ تے نئیں نا لگنا توں جا کے۔ بالکل، کدے وی نئیں۔ دیسی مرغا لینا، وڈی دھون والا، لڑائی والا۔ ٹھیک آ۔ اوہ سدھا میرے گھر دے آؤنا توں۔ اوکے۔ حلال کروا کے، ہاں، گوشت سوہنا بنوا کے میرے گھر دے آؤنا۔ تے میں بیٹھا ہوناں سٹیڈیم۔ اچھا۔ اوہ اپنے دوست کول جیہڑا باہر جان والا کم نئیں کردا؟ ہاں، ٹھیک آ۔ ٹریول والا۔ ٹریول والا۔ اوتھے توں آ جانا۔ اوتھے توں آ جانا۔ اوتھوں تینوں میں بہاواں گا، تینوں میں دیاں گا روپیہ 1000، توں کرایہ لاؤنا سدھا سندھ۔ اچھا۔ ٹھیک آ، سندھ اتر کے اوتھے ٹیشن تے اک بہت سوہنا انار کڈھ کے بندہ ریڑھی تے کھلوتا ہوندا، مشہور آ۔ اوہدے کول توں 200 روپے دے انار لینے آ، ملتان دی گڈی چ بہہ جانا۔ ٹھیک آ۔ اوہ توں رستے چ کھاندے ہونا، ملتان توں اترنا، ملتان تینوں میں فون کراں گا، اک بندے کول توں سوٹ لے کے آؤنا اک۔ اوہ بڑے دناں دا نا میرا مسئلہ پھسیا۔ اچھا۔ اوہ کہندا کوئی بندہ آئے گا سوٹ، اوہدے کول سوٹ لے کے آؤنا، اوتھوں حافظ دا سوہن حلوہ لے کے آؤنا ملتانوں۔ اوکے۔ ٹھیک آ؟ اوکے۔ تے امجد اوہدا ناں ای، جیہڑے بندہ تینوں ملتان سوٹ دے گا۔ امجد، ٹھیک آ۔ امجد تے سوہن حلوہ لے کے آؤنا۔ اوکے، ہو گیا۔ اوتھوں سدھا توں بہنا فیصل آباد دی گڈی چ۔ ہاں۔ لاری اڈے اترنا۔ ہاں۔ لاری اڈے اتر کے رکشہ کراؤنا۔ ہاں، ٹھیک۔ جتھے تینوں رکشے والا لاہے گا دفتر دے سامنے، اوتھے کھبے ہتھ دفتر آ، اوتھے اندر جا کے شناختی کارڈ بنا لا۔ آہو، لگ گئی سمجھ۔ چل، کداں بھلا؟ یار، امجد ککڑ نوں نال لے کے سدھا چل جانا سندھ۔ اوتھوں لے کے تیرے گھر چل جانا اوہنوں نال ای لے کے۔ اوہنوں لے کے سدھا اوتھے باری چ بہنا، باری چوں لے کے تے اشرف ہونا اوتھے موقعے تے موجود۔ اوہنوں ککڑ پھڑا دینا، اوہنوں کہنا بئی آہ میرے گھر دے دے۔ اوہ میرے گھر ککڑ پھڑا دے گا، میں سدھا اوتھوں بہہ کے سندھ آ جانا۔ ہاں۔ سندھوں آ کے تے سامنے شناختی کارڈ دا دفتر ہونا۔ اوتھے اشرف نوں کہنا بئی مینوں ناڑاں والے چونک چ بہا دے۔ اوہ اوتھے بہا دے گا، اوتھوں مجید نوں نال لے کے سدھا پکوڑیاں والے کول، پکوڑا لے کے سدھا تیرے گھر مرغا دے کے واپس گھر۔ کیا بات ہے۔ ناظرین، بہت شکریہ۔ اوہ نئیں، سچ مینوں یاد آ گیا۔ بہت مہربانی تہاڈی۔ اوتھوں دیگ وی اوہدے کول ای ہونی، اوہنوں لے کے بلوچ والے کول بہہ جانا۔ اپنا بہت خیال رکھنا۔ نال لے کے پکوڑے لینے آ، ککڑ نوں کھوا دینے آ، ککڑ نوں نال بہا کے تے سندھ لے جانا۔ فیر ملدے آں ناظرین، فیر ملدے آں۔ تے اوتھوں سدھا ای سامنے اتے چبارے تے بیٹھا ہوندا اوہ۔ اللہ حافظ۔ اوہنوں جا کے۔